تینو اگے درود دی فضیلت سننا چاہنا ہے قربان جاواں میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم دے کونے ایک صحابی آیا میرے نبی دے کونا کے آندا کی ہے اے سونے نبی جی میں اپنی دعا دے 4 حصے کرنا میرے نبی نے فرمایا کہ میں حصے کرنا ہے آندہ جی ایک حصہ میں درود پڑھنا تے باقی حصے میں اپنے واسطے اور لوگاں واسطے چیزاں منگنا میرے سونے نبی نے فرمایا اللہ نبی نے فرمایا پیارے نبی نے فرمایا سونے نبی نے فرمایا شان والے نبی نے فرمایا مقام والے نبی نے فرمایا عظمت والے نبی نے فرمایا بلندی والے نبی نے فرمایا میرے نبی نے فرمایا اے میرے صحابی درود نو اور پڑھیا کر آندے جی 2 حصے میں درود پڑھا گا میرے نبی نے فرمایا درود نو اور پڑھیا کر آندے جی 3 حصے درود پڑھا گا میرے نبی نے فرمایا درود نو اور پڑھیا کر آندے جی میں پوری دعا دے اندر درود پڑھا گا تے مینوں کی فائدہ ہوئے گا میرا سونا نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے آندے نے ایک تینوں اے فائدہ ہوئے گا جیڑی ایک مثال دے طور تے تینوں اولاد چاہیے تینوں مال چاہیے تینوں دنیا دا کاروبار چاہیے تینوں جیڑا کم چاہیے اوے درود پڑھن دی وجہ تو اللہ پاک تینوں اولاد بھی دے چھڑے گا تے تیرا مال بھی تیرے ہر چیز میں رحمتہ تے برکتاں دے نزول کر چھڑے گا اللہ اکبر تے میرے نبی نے فرمایا دوسرا تینوں کی فائدہ ہوئے گا درود دی پڑھن دی وجہ تو اللہ پاک تیرے دکھ تکلیفاں دور کر دے گا تیسرا فائدہ کی ہوئے گا میرے نبی نے فرمایا او میرا نبی ہے جڑا اللہ دی مرضی نال بولدا نہیں ہے جتھے میں بولدا ہے اللہ دی مرضی نال بولدا ہے مکے وچ بولے اللہ دی مرضی نال بولے مدینے میں بولے اللہ دی مرضی نال بولے احد میں بولے اللہ دی مرضی نال بولے گھر میں بولے اللہ دی مرضی نال بولے بازار میں بولے اللہ دی مرضی نال بولے ابو بکر نال بولے اللہ دی مرضی نال بولے عمر نال بولے اللہ دی مرضی نال بولے عثمان نال بولے اللہ دی مرضی نال بولے صحابیاں نال بولے اللہ دی مرضی نال بولے کیونکہ اللہ دا قرآن آ گیا ہے والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى میرا سونا اللہ دی مرضی نال بولدا ہے تے میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم اس صحابی نو آکھیا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک تا اللہ تیریاں پریشانیاں دور کر چھڈے گا اج ہر بندہ پریشان ہے کوئی اپنے بیٹیاں تو پریشان کوئی اپنی بیوی تو پریشان کوئی اپنے ماں باپ تو پریشان کوئی اپنے کاروبار تو پریشان ہر بندہ پریشان ہے او لوگوں میں تینوں دسنا چاہنا نہ پیرا کھڑ گیا کر نہ فقیرا کھڑ گیا کر نہ توی لکھائے کر اوے تینوں سونے نبی دا وظیفہ دسنا چاہنا میرے نبی تے درود پڑھنا تیرا کم ہے تے رب پریشانیاں دور کرنا میرے سونے خدا دا کم ہے تے تیسرا انعام اللہ پاک کی دے گا میرے نبی فرما رہے نے اس صحابی نو میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اذا تخفى همك ويغفر لك ذنبك درود پڑھنا تیرا کم ہے تے تیرے گناہاں معاف کر